نحمده و نصلي على رسوله الكريم، اما بعد، اعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. قابل صدر احترام عزیز طلباء، آج دی الوپیتھی قرآن تھراپی روحانی علاج دے سلسلے دی نشست وچ میرے جگر دی ٹھنڈک واسطے، منہ چوں پانی آن واسطے، پیشاب دی کثرت واسطے، دستاں واسطے، خفقان واسطے، میرے دی کمزوری دا علاج دسنے آ. ہمدردی بنی ہوئی جوارش مستگی، جوارش مستگی انہاں بیماریاں واسطے بہترین دعا ہے. اللہ سونے دی بارگاہ چ اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ جمیلہ نا دل دی گہرائیاں جو دعا ہے کہ اللہ سونے تمام بیماروں نے شفا کاملہ عاجلہ عطا فرمائے. اللہ اکبر کبیرہ.